horizontal, we have vertical. And that's the one. Awesome. And also vertical layout there, linear. But it's so button easy. ये वो बटन है ऑडियो टेक्स्ट व्यू अगर जब भी हम लोग कार करें हम ये बटन हम क्लिक करने सब आ किया दर इंटेलिजेंस बखारा इंटेलिजेंस बखारा हम दस हैं हम सर असल के दर टेक्स्ट व्यू हम पकार हो गए हैं दो चीज़ों की ज़रूरत है। यो बटन दा और यो टेक्स्ट व्यू दा। न दा बटन अखुंगा क्लिक डिफाइन करे। और दा टेक्स्ट व्यू भी अखुंगा रन टाइम के एक्सेस कोला। न दा फाइंड व्यू बाय आईडी करे हो जैसे कि सही था। टेक्स्ट व्यू टीवी is equal to find view by id और ये हम जैसे किस id वर्क करेगा tv दावे जैसे क्लिक पर में पहुंचा दावा intelligence उस जैसे कुछ पद्धति activity के साथ दो बटन हैं जोड़ा हम red green blue सही था सही नज़र पक्का में बटन हैं जैसे क्लिक कम दागे मतलब ये बच्चे कम दावा white background दे दावा change की नहीं clear द खबर नज़ाब सो कमा ड्रैग एंड ड्रॉप सर बकारू को ऐसे हम वर्टिकल ले उठते करना नज़ायो बटन हमारे लिए तरोड़ा सही शो दा बल्ला बटन आ रहा है और दा बल्ला बटन आ रहा है अंदाज़ से दा देखिए जो कम टेक्स्ट थे अगर वज़े चेंज कम सता रेड था और दा ग्रीन था और दा ब्लू था अल्पेप्स के लाभों देर खत्म हो चुकी है को दा जो एम तो जी दा समस्या लगा उसका ता सूख रही क्या ना दल दा के मासी मिल गए थे स्मॉल के दा स्मॉल के थे और दा पहले कैपिटल बाकी स्मॉल हम उधर तो संघ कारी वन कैपिटल की थी क्या ना ना दादर तो यो दे एट्रिब्यूट थे टेक्स्ट ऑल कैप्स दा बाय डिफ़ॉल्ट ट्रू वी दा वर्ड अ फ़ाल्स के नज़र दा वर्ड अ फ़ाल्स के वे बादे कैपिटलाइजेशन ना कहीं ख्याल हम को रेड दिल तो कि चेंज शुदा नो कहते यार जी जमा कैपिटल नहीं पकार दा टेक्स्ट कॉल ऑल कैप्स प्रॉपर्टी वर द फॉल्स का क्लियर शो हम दा शाम दिन पदे बटन हम कोलेशी और पदे बटन हम कोलेशी सही था उस दे बटन ऐसा आईडी दा बटन बटन टू बटन थ्री बार आल द बटन है आईडी मात फिलहाल जरूरत नष्टा वाले जहाँ ऑन क्लिक डिफाइन कौन करना ऑन क्लिक और आ फंक्शन में भी आगे से किसी लिख कमा नज़र आलम दिलता दा कमा बटन है दा रेड जब हम आजकल दा क्लिक शी ऑन क्लिक ने वो फंक्शन जोड़ का बटन रेड क्लिक सही दा और ये उसमें आला एरर रखी जगह जिधा फंक्शन ला जोड़ ना दे नज़र बारा शम दिलता और आ फंक्शन में दिल दे कि जोड़ कम पक्लास के दन ना पब्लिक वाइड बटन रेड क्लिक्ड सही शो उस पक्का ये देखा कि माता एरर ना खाई उस हम माता एरर खाई सब जगह ना फंक्शन को डिफाइन शो देखिए दा रेड सी मिली गले स्पेलिंग मिस्टेक है ना मतलब दस होम कैपिटल कम दिया टिक शोस ना मतलब दस ज़्यादा तरीका प्रॉन्ट टू एरर्स द कहना देखिए मसला रात लेशी
نتاوش زي وسانة طريقة خان دا أخوة كان دل ترايشا أو بديواني كا Alt Enter سشي Alt Enter أو دي option ترايشا Create دا function in main activity أو Enter كا جوڑے کو پخپلا اس بگے دا غلطی چانسز ہم نشتا spelling mistake دا typing ہم بچ ہوئے خوکو بس پا دی بٹنہ کلک کے دا سر background دا دی layout کنا یار دا background خدا شئے دے گا نو دا بس اسی میں access کوما پا کورٹ کے دل اب آئی ڈی ورک ہوگا کسی کا مجھے ٹیکسٹ ویو تھا آئی ڈی ورک کرے گا ہاں دل اس طرح کہ بیک گراؤنڈ سیٹ کو لے شما دے لینئر لے اوٹ لا زولی کا بیک گراؤنڈ ایٹ دا ریٹ آف اینڈرائڈ کلر let's say black position black show صحیح دا اس انقدا کار زب پر رن ٹائم کی کوما ایپ تا یوزر لور کڑے دے آگا بٹن کلک باندے کول گواڑی نظب دا لینئر لیوٹ دا جاو پا کورڈ کی ایکسس کوما صحیح دا دا جاو پا کورڈ کی جسد ایکسس کوما دے لبزا آئی ڈی ور کوما دا خپل مردی جسد ور تو ہوئی let's say this is a container room here. Container ID me cha ta varga de layout ka aur bas de se kili kam patta bandi me declare kama linear layout chal de ulse no mar ko let's say LLM aus padi kar da zayam pa on create ke che LLM is equal to find view by id r dot id dot container ta us id command nahi diya ji aur message function pe kal ko kala sudhana chahiye na na da wala pehle to is ke da jode object pe declare ke sahi na llm no us da llm to pe llm asal kyun maga layout to pointing ki xml ke jo kam layout the de tam to container hua ya خبر دا جسن میں حال تے اول دلتم ورک چ کنفیوژن نہیں جوڑی نہیں دس از جسٹ ا ویریبل نیم اصل کے خدا کنٹینر دے کنا دا دس ون پوینہ شوٹ کدی دس لینئر لے آؤٹ ہوا ما اس دا شی ختم شو نتوی چې په ایگزامپل کې کوم دا لے آؤٹ ته د دې آئی ڈی دا د دې جاوا کې سری پریزنټیشن دی کنټینر ا کنټینر هغه لے آؤٹ د دې ویریبل په ذریعہ ایکسس کې بیا ته یار چې کله دا بٹن کلک شي نو سو کا چې کوم دا کنټینر دی ډاٹ سیٹ بیک گراؤنڈ کلر کلر ډاٹ ریڈ د سب بیک گراؤنڈ کلر چینج کی کنٹینر او کنٹینر سے شے دے ان دک لینئر لے آؤٹ دے او کلر ور تصور کے کلر ڈاٹ رہے مدہ حضر سے دوں گا یو بٹھنے دا پارا کارو کو بلکہ اگر بل دا پارا ہما اور اسکڑے ہوگا نا آپ برا چکا ما بٹھنے دا ہٹ میں سرسے کی گئی اصل کیا کہ بیک گراؤنڈ بلیک تو نا ٹیکس پہ نخ پہلے صحیح دا خوشدار ریڈ شی سب اکیم گی او سارے انٹیل لوگ جس سکارے شو نو تو اے چکل دا بٹن کلک شی پہ اگزامل کے سوری دانا دا چکل دا کلک شی دا فنکشن دا اگزیکیوٹ شی کنٹرول کلک دا فنکشن اب دے فنکشن کے تاک کنٹینر ایکسس کڑے دے اور آگے بیک گراؤنڈ دے چینج کڑے دے ستا ریڈ تا
اوس هم دا پروسس مونږ دی باقی دوه بټنو نه پارم کو خیر دی دا کوم بټن نه دا گرین دا کنه نو تا ورته وې اون کلک بی ٹی این گرین کلک تیرا پر او بیل فنکشن جوړی گی الٹ انٹر کریئیٹ دا فنکشن جوړ شو کنٹینر مو سره الریڈی شتا کنٹینر ڈاٹ سیٹ بیک گراؤنڈ کلر کلر ڈاٹ گرین جی کوئی نہ دا کانسٹنٹ دے کنا کلر کلاس یو پائے دا کانسٹنٹس ڈیفائن دی او سٹیٹک کانسٹنٹس دی کنٹرول کلک کا پیدا بتا دی تب بوز دا پبلک سٹیٹک فائنل اینڈ گرین ہو جائے آگے ویلیو کا 00 ریڈ گرین بلو کاری درتا تھا دا بیسیکلی ہیکزا ڈیسیمل کوڈ ہوتا ہے سن مجھے تو لے کے کلر دا سکی مسر دا کلاس دے کلر بلٹ ان کلر ڈاٹ گرین نو آتا تھا دا شے واپس کی وغال تک سیٹ شے نو ہمیشہ یاد ساتھی جس سے شے کانسٹنٹ بھی آگا ہمیشہ پک کیپٹل کے لیے ڈیفائن کرے دے ویریبل ویریبل اصل کے پاس انش ہوگا نا انٹیجر دے گا نا خو سٹیٹک تے فائنل دے مینس چاہیے دا ویلیو بنا چینج کی گئی تو یہ نشے چینج کو دے کلیئر شو ہاں نو دا ریڈ دا پارم کار شو اور دا گرین دا پارم شو کلیئر شو خبر ہے آئی کے مسئلہ بڑا رہا نا کوڈ ہوتا ایک دم ایگزیکیوٹ شی نہ خبر تھا پنز کلر آب ہمیشہ آخری کلر والی اگر وہ تو بھی آسان لکھل در ڈیفائن کے کلر اس بچے در ڈیفائن کے ویسے بھی کہیں گے کلر مائے کلر کو خیر نہ دے سنو بول لے ورکو لیٹ سے رینڈم انڈر سکور کلر اس پا دے کی دا تولا سے ویلیوز ورکا دا سر بھی یہ کلر رائشی دے زینا بس یہ کلر اچھت کما تو دس یاد ہے گا نا چھو رینڈم کلر در ہوگا خدا بات پیدا نا ڈیفائن کے تی پا کوڈم کولے شے خو رینڈم کلر بھی جوڑی گی آر جی بی سرا او دس مجھ گرے با کلر ڈا پرینڈ پلس کلر ڈا پلس اس دا یو پرپل کلر دے کنا بس دا ما جوڑ کو دا ڈیفائن شو او دے لما سنو مور پڑے دے رینڈم پوستا وے یار چھ کلا پا گرین بٹنا کلک شنو گرین مکاوا بلکہ سو کا آر ڈاٹ کلر ڈاٹ رینڈم کلر سیدا خدا اس دے دے سر نشو کولے دے تا خواتر جاوا اوبجیکٹ خیل اس دغلا روان دی ایگزامپل نو کنٹینر ڈاٹ سیٹ بیک گراؤنڈ دا بیا د سګې چې اوس موږ د ریسورسز نه کلر روچتو کنه دا ار ایس کې بیا ویلیوز کې بیا کلرز نو ته ورته چې ګیټ ریسورسز ڈاٹ گیٹ کلر سوری گیٹ کلر اور دا کلر آل دا آئی ڈی سوا آر ڈاٹ کلر ڈاٹ رینڈم کلر وہی تری لگ دشو جانا کنفیوز
بارال هغه باندې مزه پویم چې به څنګه کوي ستا په خوازه پویم ته وی چې د کلرز کمبینیشن یو کلر جوړیږي اکو سیټ بیک گراوند کلر کلر ډاٹ دا څه شو گرین صحیح شو پاتې شو بلو یا زه داسې کوم چې دې ته وایم په خبره باندې ورسېږي رینډم مینس چې یوزر ته به پته نه شي کوم کلر را روان دی ډاینامیکلی به چې دی پرې کلک کوي هر ځله به تاته یو ډفرنټ کلر ملاوېږي نو رینډم نمبر زموږ ویلي دي په جاوا کې مې ویلي وو که نه رینډم رینډم نمبرز رینډم ډاټ نیکسټ انټ تا نه هېر دي په لاندې خاوس ګوري ورته خو پهلې شته دې کلک ډیفاین کول غواړي که نه آن کلک رینډم بټن کلک دیز کې الټ انټر او کریئټ کا دا فنکشن به کله کال کیږي ٹھیک ده نظر ته چې کلر color is equal to new color come come colors let's say 100 100 or 100 that's a language for sale yeah. دسې به جوړی ښه نه کمپلیټ کېږي ARGB 0 نه 255 پورې تتلی شي دا پیرنی چې کوم آرګومنټ دی دا د هغې الفا ښیي الفا څه ته وایي د هغې اوپیسټي ښیي که نه د کلر د هغې هغه لایټنس ښیي لایټ بیا ریډ ګرین او بلو لیټس زیمه چې ریډ 255 کا ګرین 0 کا او بلوم 0 کا نو تا سره کوم کلر جوړیږي Red. Alpha is the maximum in the dark shade. What should I like? For Alpha, I'm going to put it on the color zoom. The color zoom is RGB. Red, green, blue. That was the container. That was the container. Yes.
پوی نشوی بگو پوش تا پوی شوی لگا دونگا یو کلر جوڑو کو او دیکی ریڈ سمرا دی 255 او گرین او بلو بزا دا زیرو کما او دا بلو 255 کما دا اس کم کلر جوڑو دی بلو شو کما بلو را لو دا فوټوشاپ جوړ دنيشت شیډز اف بلو دی او اگزیکټلی اوس بلو کلر کې مام بلو چولې دا دام بلو دی فرق شته پکې کورسیم بلو دا نو دا خبره چې شیډز اف بلو هغه بلو کلر چولې دی ډارک بلو نو دی الفا سره هم دا غي شیډز کې فرق راځي دا نو او اگزیکټلی اس کا دس یو کو چدا ز رینڈملی جنریٹ کما رینڈم ہوم جنریٹ کو ایشو نمبر ہے کنا فرام 0 ٹو 255 نو بس بیا وتا رینڈم کلر ملے وی گی حضرت کے سیو بلکہ ام بدے سے کی بہو کو جان رینڈم از ایکول ٹو نیو رینڈم alt enter import show no بلکہ دا بر پکار ہوگا نا control x control v تاسو دې ځکه ډایرکټ هم کار کولای شي رینڈم ڈاٹ نیکس خو خدای راځي پیلوږه ویریبلز وا دي int r is equal to random ڈاٹ نیکس int سمرا 256 مطلب کوم ځای نه زی 255 r g random dot next int r g b random dot next int clear شو خبر بول بول دا کسی لکھا ما r g کلم چې ته بٹنه کلک کړې تا ته به درې ډفرنټ نمبرې ملاوي دي هغه ورته ته کلر جوړې او هغه کلر بیا کنټینر ته سم پوهېږې که نه شانه ته پوه شو تب کہ دا الفا ہم رینڈملی جنریٹ کو لے شو او سر دا پرام دا سر خیر ہم دے ورتا اس دل کے گورا پدی تا سے کوئی شوئی کنا دے سر آر جنریٹ کی گی جی او بی جسٹ نمبرز دی فرام 0 ٹو 55 اور کلر دا سے جوڑی گی تو الفا ڈیفائن کیا بیا آر جی بی اور دا پاس کی اور خیر کے با کنٹینر ڈاٹ بے گراؤنڈ دا زو د ایزګو دا تاسو په یو لاین کې کولای شي څنګه ګورې وته کنټینر ډاٹ سیټ بیک گراوند کلر نو کلر ډاٹ ار جی بی
ٹھیک ده الفا ورته 255 خایا او رندم ډاٹ نیکسٹ انٹ السلام علیکم اچھا نو رندم ډاٹ نیکسٹ انٹ پدیم بیا پروگرام سی دا سی اوزل کمپلیٹ کما اوی با منز لطنی بیجی ابیت سیب او جمع پا کم دا بارشی سیب اصل کہ دس از ناٹ گڈ پریکٹس دس از ناٹ گور دے سے کہ پہلا ما ریڈ گرین او بلو رینڈملی جنریٹ کر کنا اگوس دے سے کہ کی دا ہم رینڈم جنریٹ کی او دا ار جی او بی دا پر دا ویلیوز صحیح دا الف ہم گم دا ور کڑے دے او سٹ بیک گراؤنڈ کلر ٹھیک ده نو کلر ڈاٹ اے آر جی بی دا چکم دا دے دام ما دے جگہ کالو کلر ڈاٹ اے آر جی بی نو کتا ٹول دا کس ریموف کم نو پا دے یو لین کے ماں ٹول کارو کو آف کورس دیس اس ایم ایس پوئی کی پینا سڑے گا نا یس کار بو ماں گا کئی خو مونگا ہمیشہ سٹیپ بائی سٹیپ کار کو پہل ہم ریڈ جنریٹ کو بیا ہم گرین جنریٹ کو بیا بلو بیا ہم داگے نا کلر جوڑ کو اور آگا کلر ہم بیا سو کل آگا کنٹینر تو ہوئی صحیح شوا خو بعض اوقات دسی بھی چون سرا ٹائم نوی آدھا گا نوی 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 پیو لین کے اکثر پورٹ کو کار یو دے جی سوری تو میرا مسئلہ نہیں ہے ہاں تو سب ایگزیکیوشن ہمارا شام مسئلہ نہیں نن سبا او پروسس از دومره تیز دا او ټایم نه دی اسی په دې کې ریسرچ وکړ وې دا و چې مش دا مخکې نه دی بارا والا کلاس موږ په دې باندې ڈسکس کړو تاسو ورچل مشین ما یوز کوي موبایل یوز کوي ډایرکټ دا خو جسٹ چې په سکرین باندې تاسو ته راځي دې لپاره دا موبایل کنیکټ کولو دا کول لویه لنجه وي اصل کې ویو دی سر ډرایور مرایور به مسین خدل ته اوس یو مسله ده مسله څه ده دا کوم مسله پته نه لیدل چې کوم کارونه ته پر رن ډیزاین ټایم کې کولای شي کنه لکه دا گرین څنګه یې لیکلې ده کیپیټل یې کولای ده نو چې ته پروجیکټ رن کې گرین څنګه راځي کیپیټل یې کنه ته یې چې په دې کلیک کم یو هوی دا بیک گراوند گرین شي او بل دا ورټکس اما شانتي هغه کیپس دې ته خوشي پر رن ٹائم کی ڈیزائن ٹائم کی خود تو کولے شے کنا ٹیکسٹ آل کیپس دیدہ پر اب فنکشن وی تب انا کریٹ کے جسی گا دیزے کہ تب بیک گراؤنڈ سیٹ کے دارا سب بیک گراؤنڈ دے دا شان دیدہ فنکشن تب پر رن ٹائم کی میوز کولے شے
زما به مقصد تاسو پوه شو کنه چې کم کارونه تاسو دې ځای کې کولی شئ په ډیزاین ټایم کې هغه تاسو رن ټایم کې هم کولی شئ. ټول نغټ اگزامپل خو دا ټیکسٹ ویو دی کنه دی کې انیشلی کم ټیکسٹ دی او یو ته بٹن نکلی کې توته چې سیٹ ټیکسٹ انټیلی لاجکس نو سا کو وی کنه کم بٹن گرین دا تب ورته وې خدا وسته بٹن ایکسس کې او دا بٹن یو آی ڈی نشتم سره دا بٹن یو آبجیکٹ خو نشته کنه مسئلہ دا کنه تب دا سکے چھ کم دا بٹن دا گرین دا دیس آئی ڈی دا بٹن ٹو خون نکی زورتا ہے ما بٹن ریڈ او سدل ترالم او دیس ایک ورتا ہے ما چھ بٹن ریڈ او دا بدل تو لکی بٹن ریڈ از ایکول ٹو کم آن مین الته مار دې وکړو گرین سره کار کوو نا کار لوجیکل مسټیک وشو غوا نا دا کوم بٹن دی گرین او ما ول بٹن ریډ ویلو دا وځه بیا کنفیوز کیږم کنه او سیریس وین شو صحیح ده نګور دا گرین وډو کې لیکل شوی دی خو چې آل کیپس نو څنګه یې کیپیټل وی نظم ورته نشه نه رن ټایم کې دا سوکا خو کله به دا کیږي چې گرین کلیک شي یو خو بیک گراوند گرین شي او بل ورته وایي چې بٹن گرین ڈاٹ سیٹ text all shoot there is a function nashta that's the one that talks about people what no no da hum gane shukr create kar le dale set all caps de da what true ya false way bora button acha jura kare da android wala properties am aira ta khodi di دګمو اذا فټو ټول څه ټول شي نه چې څه اېکړې دي د پاس واس وینه شوې او که سړي په لاله حال کې خپل سټډنټ او د ټوټه او بیا بیا کیپټل هم دا که ټول پروګرامینګ دی یو سوئچ دی ته به ګورې هغې سره ته وای فای آن آف کې هغه به بیا یاد ساتي چې وای فای آن یا به سوئچ تاته آن خي پوه نه شوې دا به راځي مخکې خیر دی خصه مو کړه لور کیس ته لاړو نو انیشلی خو کیپیټل کې راځي که نه انیشلی مینس چې ته ایپ لانچ کې دا اپ ما بن کو د دې سنم دی سنگر آلو گرین کیپیٹل ته چې دا بٹن کلک کړه الله دا کوډ ایگزیکیوټ کیږي کنه یس سر سر چې دا مو فاس کو دا سیټ ال کیپس کنه دا فاس وی سر دی ټرو بای ډیفالت ټرو وی او دې ځکه یو ویل ټرو کې سوچ وکې کنه هغه انیشل سټیټ ته به سوچ کې که په کیپیټل کې ونه سمال وې کې سمې کنفیوز کې نه سم صحیح شو شانواز ورسېدې ټول نوټ اگزامپل خدا دې کنه چې دا اپ ز لانچ کوم نو ماته کلر کم یو خی بلیک ولې خی نو چې بیا ته په کوم بٹن کلیک کړې تاسو کې رن ټایم کې هغه پراپرټیز چینج کې نو دا چې
ډیر زیات پراپرټیز چې هغه ترن ټایم کې چینج کولی شي خبره باندې ورسېدي نو دا به په مزه تیز د کې چې څه به څه چینج کول غواړي څه سره به کار کول غواړي ولې به نه زده کوي تا سره خو د الله باندې ډېر ټایم دی په یونیورسټي کې تا سره فلال درې کاله پاتې دي دا رن ټایم دی بالکل دا چې د یونیورسټي نه فارغېږي دی مخه سره به درته جابز آفر کېږي بشرط دا چې دی هغه شی کنټینیوس ساتي بس نن دپاره.